الحمد للہ وحدہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ صاحبو ساتھیو، میری آواز نو سنن والی میری معززہ صالحہ عزت ماں میری اسلامی روحانی ماؤں بہنوں اور بیٹیوں، اللہ پاک دا جنہ بھی شکر ادا کریے وہ تھوڑا ہے۔ جس مال کے حقیقی نے ہانوں اپنی زندگی دے اندر ماہ رمضان المبارک دا مہینہ عطا فرمایا ہے، یہ بڑی ہی خوش نصیبی دی بات ہے کہ زندگی دے اندر ماہ رمضان مل جے، اور مسلمانوں واسطے مومنوں واسطے یقینی بڑی سعادت دی بات ہے۔ ماہ رمضان المبارک نو اللہ پاک نے دوسرے مہینیاں دے اُتے فضیلت عطا فرمائی ہے۔ او دی وجہ یہ ہے کہ اس دے اندر اس مہینے دے اندر اللہ پاک نے بے شمار خصوصیتاں رکھیاں نے۔ اس دی ایک خصوصیت، پہلی جڑی خصوصیت یہ ہے کہ اللہ پاک نے قرآن مجید فرقان حمید نو ماہ رمضان المبارک دے اندر نازل فرمایا ہے۔ رب العالمین دا قرآن اس بات نو بیان فرما رہا ہے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ فرمایا ماہ رمضان المبارک دا مہینہ او مہینہ ہے جس دے اندر اساں قرآن کریم نو نازل فرمایا ہے۔ ھدی للناس، قرآن ہے کہ ھدی للناس لوگوں واسطے ہدایت ہے، وبینات من الہدی والفرقان، فرمایا حق تے باطل دے درمیان فرق کرن والیاں واضح اس دے اندر نشانیاں نے۔ حق نو بھی بیان کر رہے، باطل بھی بیان کر رہے۔ کون بیان کر رہے؟ اللہ دا قرآن۔ دوسرا اس دی دوسری خصوصیت یہ دی ہے، بلکہ اس ماہ رمضان المبارک دی افضل تے اعلیٰ ترین رات لیلۃ القدر دے اندر اللہ پاک نے قرآن کریم نو نازل فرمایا ہے۔ فرمایا انا انزلناہ
فی لیلۃ القدر، اینو قدر والی رات دے اندر نازل فرمایا۔ قدر والی رات 15 شعبان دی رات نہیں بلکہ لیلۃ القدر دی رات ہے۔ ابھی مولویوں نے بھلیکھا پایا ہے، مغالطے چ پاڑیا ہے کہ 15 شعبان نو فرشتے جڑے نے جڑیاں روحاں نے وہ گھر آؤندیاں نے تے زندہ جڑے نے وہ قبرستان جاندے نے۔ جی 15 شعبان نو جڑی ہے وہ رات قبولیت دی دعا ہے۔ بخاری مسلم دی حدیث ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی فرمایا کل لیلۃ السماء دنیا، اللہ پاک ہر پچھلے پیر دے اندر، ہر رات دی پچھلے حصے دے اندر آسمان دنیا دے اوتے آئے ہوندے نے تے اللہ رب العالمین دے ہاتھ کس طرح دے نے اللہ پاک ہی جان دے نے، اللہ پاک دے کان کس طرح دے نے اللہ ہی بہتر جان دے نے۔ اللہ پاک اپنے ہاتھ پلا کے تے اعلان کر رہے ہوندے نے ہے کوئی میرے کو منگن والا، وہ ہے کوئی میرے کو منگن والا، میرے کو منگے میں انہوں عطا کراں گا، ہے کوئی بیماریاں تو شفا جان والا، میرے کو منگے میں انہوں عطا کراں گا، ہے کوئی دنیا اور آخرت دی عزت اور ذلت دا متلاشی، دنیا اور آخرت دے اندر عزت جان والا، میرے کو منگے میں عطا کراں گا۔ اللہ پاک ہر پچھلی رات دے اندر آسمان دنیا تے آن کے تے اعلان کر رہے نے، لیکن میری تے تیری بد نصیبی ہے، اسی چار پائی تو اتر کے مسلے تے نہیں کھلو سکتے۔ ہاڈا مالک تے ہاڈا خالق اعلان کردا ہے۔ میں بات جڑی بیان کر لینا چاہنا ماہ رمضان المبارک دی پہلی خصوصیت ہے کہ اللہ پاک نے مسلمانوں واسطے عظیم اور بابرکت کتاب قرآن مجید نو ماہ رمضان المبارک دے اندر نازل فرمایا، باقی ماہ رمضان المبارک دی افضل ترین رات لیلۃ القدر دے اندر نازل فرمایا۔ پر اس ماہ رمضان المبارک دی دوسری خصوصیت کہ اللہ پاک ماہ رمضان دے اندر ہر رات دے افطاری دے وقت اللہ پاک بہت سارے لوگاں نو جہنم تو آزاد کر دیندے نے، بہت سارے لوگ جہنم تو آزاد ہوندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک رات افطاری دے وقت تے ہر رات دے وقت اندر بہت سارے لوگاں نو جہنم تو آزاد کر دینے۔ کس وقت؟ افطاری دے وقت ہر رات دے، رات دے اندر قیام اللیل بھی ہے، نماز تراویح بھی ہے، رات نو پڑھنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث دے راوی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک ہر رمضان المبارک دے ہر دن دے اندر تے ہر رات دے اندر بہت سارے لوگاں نو جہنم تو آزاد کر دینے۔ پہلی حدیث دے اندر رات ہے، دوسری حدیث ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دیے دن اور رات دے اندر اللہ پاک بہت سارے لوگاں نو جہنم تو آزاد کر دینے، جہنم تو آزاد بھی کر دینے تے نال اپنے مومن بندے دی، مسلمان بندے دی دعا نو بھی قبول فرما دینے، دعاواں قبول نے۔ اتنا نیکیاں دا موسم بہار کھلیا ہے۔ اللہ پاک اس ماہ رمضان المبارک دی خصوصیت دے اندر دو خصوصیتاں اج دے درس دے اندر پہلی خصوصیت ہے کہ قرآن اس دے اندر نازل ہویا ہے، دوسری خصوصیت ہے کہ افطاری دے اندر تے دن اور رات دے وقت اللہ پاک بہت سارے لوگاں نو جہنم تو آزاد کر دینے۔ تے اس واسطے چاہیے ہانوں اللہ دے کول کثرت نہ دعا کریے، اس دے اگے التجا کریے، اس دے اگے ضرورتاں رکھیے اللہ ہانوں جہنم تو آزاد فرما۔ تحقیقت دے اندر جڑا جہنم تو بچ گیا وہ کامیاب تے کامران ہے۔ کتنے لکھا اللہ دا قرآن ہے، فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا دنیا دی زندگی ساز و سامان دھوکھے دا، فمن زحزح عن النار
جڑا بندہ جہنم تو بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ اور جنت دا داخلہ مل گیا فقد فاز و کامیاب ہے دنیا دی زندگی دھوکھے دا ساز و سامان ہے ماہ رمضان المبارک دیاں دو خصوصیتاں اج دے درس دے اندر بیان کیتیاں نے اللہ دے حضور دعائے اللہ نو کما حق ہو اسے ماہ رمضان دی صحیح معنی دے اندر قدر کرن دی توفیق عطا فرمائے اور ماہ رمضان دے اندر جو خصوصیتاں اللہ پاک نے ہانوں نازل فرمائیاں نے قرآن مجید فرقان حمید جڑا نازل فرمائے اس واسطے نہیں کہ باریاں دے اندر رکھے نے کئی بندے بڑے فخر نام دے مولوی صاحب ہاڈے گھر بھی 2 نے ہاڈے گھر بھی 4 نے ماہ رمضان المبارک ایسی جگہ تے گلاف چاڑ کے رکھ چھڑے نے قرآن کریم پڑھتے ہے نہیں وہ نہ حق تے نہ باطل تلاش ہی نہیں کرتے کہ اس دے اندر نشانیاں ہاڈے واسطے کی نے اللہ دے حضور دعائے اللہ کما حق و حق بات کہن دی سمجھن دی اور اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین